الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أردنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله اللہ کریم دی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء سرور انبیاء حبیب کبریاء شافع روز جزا نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم بعد واجب الاحترام علماء ذی احتشام نادخانہ نشیر لیسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ انتہائی واجب الاحترام میرے کریم نبی علیہ السلام دے پیارے غلاموں اجدائے پکیزہ اجتماع پہلی سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ و سالانہ عرس مبارک حضرت بابا جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دیش علاقہ چوک شاہ جنید کے اندر بابا جی دے مزار پاک تے انعقاد پذیر ہے جس دا اہتمام جناب پیر بھائی میاں غلام مصطفیٰ بودلہ صاحب میاں علی مصطفیٰ بودلہ میاں ذوالقرنین بودلہ میاں جاوید بودلہ و دیگر برادران جناب بھائی محمد آصف پٹی صاحب اور انتہائی مشفق و مہربان میرے دوست جناب قاری محمد رمضان قادری صاحب دامت برکاتم العالیہ آپ احباب نے محفل میلاد مصطفیٰ دا اہتمام کیتا تو ہانوں میں مل بیٹھ کے ذکر رسول دا موقع انہیں فرمایا اللہ کریم اس رات دا صدقہ جس رات میں حضور اپنی ماں دی گودی دی اندر تشریف لے کے آئے اللہ کریم آئی دی رات قبول فرما کے ساڑھے واسے ذریعہ نجات بنائے آج دیس پاک محفل پاک دی صدارت فخر السعادات فخر المشائخ
سیدی و مرشدی و مولائی میرے مرشد کریم قبر و حشر دے اندر میری جان و ایمان دے مالک پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر سید محمد احمد شاہ صاحب بخاری دمت برکاتہم القدسیہ آستانہ عالیہ منظور العارفین ٹھیکوں شریف آپ فرما رہے ہیں میری خوش نصیبی ہے کہ میں اپنے مرشد کریم دی بارگاہ دے اندر بیٹھ کے میں لب کشائی کرنے دا موقع ملیا اللہ کریم نسل رسول دا سایہ سارے سرہ کے تعبیر قائم آباد اور شاد فرمائے کیوں کہ رب جب کسی کو اوج کمال دیتا ہے رب جب کسی کو اوج کمال دیتا ہے در زہرا پہ اس کو ڈال دیتا ہے جنہوں بھی کمال ملے ہے سیدان دے دروازے تو ملے ہے اسی رب دا جنہ میں شکر کریے انہاں تھوڑا ہے کہ سانو ایک ایسی آستانے نال نسبت نصیب ہے کہ جس آستانے تو صرف اور صرف رب دے قرآن دا پیغام ملدا یا محمد مصطفیٰ دے فرمان دا پیغام ملدا ہے کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں جس موضوع تے میں اپنی حاضری پیش کر رہی ہیں وہ شان اولیاء یاد رکھیے گا اس پوری کائنات دے اندر جیڑا پہلا نبی آیا نا وہ پہلا انسان بھی ہے پوری کائنات دے اندر جیڑا پہلا نبی آیا وہ انسان بھی کائنات دے اندر پہلا ہے رب کریم نے روز ازل تو لے کے اج تک جس وقت کفر عروج تے ہو گیا رب نے نبیوں نو بھیج کے ہدایت دا رستہ اپنے بندیاں نو دکھایا لیکن جدو نبی ہوندے سن وہ صحیفہ کتاب لے کے ہوندے سن اپنی امت نو انہوں نے ہدایت دینی لیکن جدو اللہ دے نبی دا انتقال ہو جانا آپ دا وصال ہو جانا انہاں دے بعد دنیا دے اوپر کوئی ہدایت دین والا کوئی نہیں سی ہودا انہاں دا قانون ختم ہو جاندہ سی کیوں کہ دوسرے نبی نہیں آنا ہوندہ سی دوسرا نبی آندہ سی تو پھر ہدایت شروع ہو جاندی سی لیکن قربان جامع آمنہ دلال دی شان تو میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ہوئے کہ جنہ تے سلسلہ نبوت رب نے ختم کر دیتا جنہ تو بعد کوئی نبی نہیں آئے گا لیکن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے رب نے جدہ قرآن اتاریا ہے نہ میرے مصطفیٰ تو بعد کوئی نبی آئے گا نہ قرآن تو بعد کوئی کتاب آئے گی میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جدی کتاب لے کے آئے ہو تو بعد کوئی کتاب نہیں آ سکتی لیکن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی نبوت تو بعد دوسرا کوئی نبی بھی نہیں آ سکتا لیکن پھر بھی ہدایت جاری ہے یہ مطلب کی ہے ایک میں سمجھ آئے گی کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں باقی نبی آئے کتابوں لے کے آئے جتنی دیر حیات رہے انہوں نے تبلیغ کی تھی ہدایت دا رستہ دیتا لیکن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جناموں جدوں انہوں دا انتقال ہو گیا بعد وچ ہدایت دین والا کوئی نہیں لیکن میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم رب نے شانہ ایسی عطا کی تیاں رب نے فرمایا کملی والے میں تن ایسی امت عطا کر چھڑا گا سونیاں تو دنیا تو چلا بھی جائے گا سونیاں تیری کتاب بھی ہدایت دیتی رہے گی سونیاں تیری امت دے اندر ایسے لوگ میں پیدا کر دیاں گا قیامت تک وہ تیرے ذکر نو بھی نہیں مٹن دین گے رب دے ہدایت نو بھی نہیں مٹن قیامت تک تیرے ذکر نو بھی نہیں مٹن دین گے تے تیری ہدایت نو بھی نہیں مٹن دین گے روز ازل تو لے کے روز قیامت تک ہدایت آندی رہیاں لیکن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی امت دے اندر جڑی ہدایت ہے قیامت تک قیامت دی صبح تک قرآن بھی رہے گا لیکن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی امت دے اولیاء بھی رہن گے یہ ساری خوش نصیبی ہے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں گالے تھی مک جاندی ہے جنہیں بھی رب دی ذات نال عشق کیتا رب نال پیار کیتا نا پھر وہ دنیا تو ٹر بھی جائے رب فرماندا جی زندگی میرے نامے لا کے چلیا تیرا قیامت تک ذکر نہ رکھاں تے میں نے محمد رب کون آکھے گا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں قرآن کریم دی ایک آیت مقدسہ پڑھی رب فرماندا انا ارضن الامانۃ علی السماوات والارض والجبال رب فرماندا کہ میں رب نے جدو ارادہ کیتا نا کہ میں اپنی امانت دا بوجھ زمین تے آسمان تے پہاڑاں تے پا دیاں رب فرماندا زمین تے آسمان تے پہاڑاں نے عرض کیتی یا اللہ اسی تیری امانت دا بوجھ نہیں اٹھا سکتے اسی تیری امانت دا بھار نہیں چک سکتے اللہ فرماندا جدو زمین تے آسمان تے پہاڑاں نے انکار کر دیتا نا تو میں انسان کو پوچھیا اے انسان کیا میری امانت دا بوجھ اٹھامے گا عرض کیتی یا اللہ میں تیری امانت دا بوجھ اٹھا لواں گا
یا اللہ میں تیری امانت دا بوجھ اٹھا لواں گا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام، ایتھے علماء نے دو ترجمے کیتے ہیں، ایک ترجمہ علماء نے کیتا ہے، ایک صوفیاء نے کیتا ہے۔ علماء فرماتے ہیں امانت تو مراد رب دی عبادت دا بوجھ ہے کہ اللہ نے فرمایا اے انسانوں کیا میری عبادت دا بوجھ اٹھا لو گے؟ صوفیاء فرماتے ہیں نہیں، یہ امانت دا بوجھ عبادت والا بوجھ نہیں، رب نے اپنے عشق دا بوجھ فرمایا اے بندیا میرے نال عشق کر لویں گا۔ علماء فرماتے ہیں امانت عبادت دا بوجھ ہے۔ صوفیاء فرماتے ہیں اگر عبادت دا بوجھ ہے تو پھر صرف انسان نو کرنی چاہیے۔ رب فرماتا یسبح للہ ما فی السماوات والارض، زمین کے اندر جو کچھ ہے رب دی تسبیح بیان کرتا، رب دی عبادت کرتا ہے۔ صوفیاء فرماتے ہیں یہ ایمانت عبادت دا بوجھ نہیں بلکہ رب دے عشق دا بوجھ ہے۔ رب نے فرمایا اے زمین تے آسمان تے پہاڑوں کیا میں نال عشق کرو گے؟ عرض کی یا اللہ تیرا عشق نہیں چکیا جاندا، تیرے عشق دا پار نہیں چکیا جاندا۔ رب نے فرمایا بندیا میں نال عشق کر لویں گا؟ عرض کی یا اللہ میں تے نال عشق کر لواں گا۔ فرمایا جے اگر میرے نال عشق کر لویں گا نا پھر دنیا تے ٹر بھی جائے گا تے دنیا تیرے نعرے ماردی رہے گی، دنیا تیرے نعرے ماردی رہے گی۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، رب نے خود عشق دا فلسفہ قرآن وچ بیان کیتا۔ ہن تہاڈا ذوق بن جائے تے آپ پڑھیے قرآن بھائی۔ جڑا بندہ کروں ارادہ کر کے آیا نا کہ میں محفل سننی ہے وہ بندہ بولے سبحان اللہ۔ تو میں گزارش کروں گا جس دوست آپ تسی سائڈ تے بیٹھو براہ کرم تسی سامنے تشریف لے کے آؤ۔ بارش ہو رہی ہوئے نا تے پانڈا سی الٹا کر کے رکھ دئیے، کیا وہ دے وچ بارش پوے گی؟ اسی جدو ذکر رسول وچ آ گئے اسی دل دا پانڈا سیدھا کر کے بیٹھاں گے تے ساڈے دل دے پانڈے وچ بھی خراب پہ جائے گی۔ اس واسطے تسی سامنے تشریف لے کے آؤ۔ چند منٹ میری حاضری مرشد کریم دے حکم دے مطابق میں اپنی حاضری کو مکمل کراں گا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، رب نے عشق دا فلسفہ قرآن وچ بیان کیتا۔ پڑھیے قرآن بھائی۔ جی دا ہاتھ سلامت ہے انہوں پتہ میں اپنا ہاتھ نال لے کے اونچا کر کے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ اللہ نے ارشاد فرمایا بندے میں نال عشق کر لویں گا۔ عرض کیتی یا اللہ میں تے نال عشق کر لواں گا۔ اللہ نے ارشاد فرمایا جنت چھڑنی پوے گی۔ عرض کیتی یا اللہ چھڑ دیواں گا۔ اللہ نے ارشاد فرمایا 350 سال رونا پوے گا۔ عرض کیتی یا اللہ رو لواں گا۔ اللہ نے ارشاد فرمایا یوسف بن کے مصر دے بازاراں وچ وکنا پوے گا۔ عرض کیتی یا اللہ وک جاواں گا۔ اللہ نے ارشاد فرمایا مدینہ چھڑنا پوے گا۔ عرض کیتی یا اللہ چھڑ دیواں گا۔ اللہ نے ارشاد فرمایا مکہ بھی چھڑنا پوے گا۔ عرض کیتی یا اللہ چھڑ دیواں گا۔ اللہ نے ارشاد فرمایا کربلا ہونا پوے گا۔ عرض کیتی یا اللہ میں آ جاواں گا۔ اللہ نے ارشاد فرمایا 18 سال دا علی اکبر دینا پوے گا۔ عرض کیتی یا اللہ میں دے دیواں گا۔ اللہ نے ارشاد فرمایا 6 مہینے دا علی اصغر دینا پوے گا۔ عرض کیتی یا اللہ میں دے دیواں گا۔ اللہ نے ارشاد فرمایا سکینہ روندی ویکھنی پوے گی۔ عرض کیتی یا اللہ ویکھ لواں گا۔ اللہ نے ارشاد فرمایا پیاسا رہنا پوے گا۔ عرض کیتی یا اللہ میں رہ لواں گا۔ اللہ نے ارشاد فرمایا نیزے دی نوک تے قرآن پڑھنا پوے گا۔ عرض کیتی یا اللہ پڑھ جاواں گا۔ فرمایا جو سارا کچھ میرے عشق بدلے کرے گا تینوں فرشتے خل سجدے نہ کراواں تے مینوں محمد رب کون آکھے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید فیضان آستانہ علیہ قادریہ منظور العارفین پھیکوا شریف۔ فرمایا نیزے دی نوک تے قرآن پڑھنا پوے گا۔ عرض کی یا اللہ میں پڑھ جاؤں گا۔ فرمایا جی سارا کچھ میرے عشق بدلے کریں گا تینوں فرشتیاں کل سجدے نہ کراموں تے میں محمد رب کون آکھے گا، میں محمد رب کون آکھے گا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، پھر جس نے رب دی ذات نال عشق کیتا وہ کسی آکھیا سی نہ بادشاہاں دے نہ وزیراں دے دیوے بلدے صدا فقیراں دے۔ آج اسی شاہ جنید دربار تے بیٹھے ہیں، کیوں بیٹھے ہیں؟ کیونکہ انہوں نے کیا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ ارے یہ جہاں
یہاں چیز ہے کہ اللہ ہو قلم تیرے ہیں کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں تیار سے کھڑیے زرمیہ صاحب نے بھی ایزا رنگ پیش کیتا چلیے زرمیہ صاحب دے دربار تے بھائی جنہیں جنہیں میرے نال جانا چکے بولو سبحان اللہ آر دے کھڑیے زرمیہ صاحب نے فرمایا عشق جنہ دی عشق ہے جنہ دی اے بھئی ہڈی رچیا تے اتر دے اپنی تورے غیران دی گلے او سن دے ناہی تے کانے او نا دے ڈورے غیران دی گلے او سن دے ناہی تے کانے او نا دے ڈورے غیران دی گل سن دے ناہی کھانے اونا دے ڈورے تخت سکندری پہ وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے آقا جن کا تیری گری میں جڑے منگتے مصطفیٰ دے بن جان پھر انہوں نے دنیا دے تخت کی کرنے نے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام اور رب نے نا قرآن مجید دے اندر ایک مقام تے فرمایا ولی کی تعریف فرمائی ولی کی ہوں دے علماء نے ولی دے 18 معنی کیتے نے کنے 18 ولی دے کتنے معنی نے 18 ادھے وچ میں ایک ہی پیش کروں گا اللہ فرماندا الولی الوارث ولی وارث ہوندا ہے ولی وارث ہوندا ہے عرض کیتی یا اللہ اگر کوئی بندہ دنیا تو چلا جائے تے اودی اولاد واسطے وراثت ہوندی زمین جائیداد تے کوٹھیاں تے بنگلے وراثت ہوندی انہاں چیزاں دے وارث ہوندے نے یا اللہ تیرے ولی کس چیز دے وارث ہوندے نے ولی کس چیز دے وارث ہوندے نے رب کریم نے فرمایا دنیا دا بندہ ٹر جائے تے اودی وراثت جڑی ہوندی او کوٹھی تے بنگلے تے جائیداداں ہوندیاں نے میرے ولی دی وراثت ہے کہ وہ جنت دی زمین دا بھی مالک ہوندا ہے تے دنیا دی زمین دا بھی مالک ہوندا ہے جنت دی بھی زمین دا مالک ہوندا ہے تے دنیا دی بھی زمین دا مالک ہوندا ہے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام آؤ ذرا تاجدار ولایت دے دروازے تے لے چلا کی میں جنت دے وارث ہوندے نے مدینہ شریف دی گلی ہے ایک طرف تو حضرت مولا علی مشکل کشا آ رہے دوسری طرف تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مدینے دی گلی دے اندر دونوں عاشقاں دا ٹکرا ہو گیا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے وے کے مسکرائی جا رہے حضرت مولا علی مشکل کشا فرمان لگے صدیق میرے والے وے کے کیوں پہ حاصل ہے تاجدار صداقت فرمان لگے علی میں نبی دی بارگاہ بچو آ رہے ہیں کملی والے نے فرمایا صدیق قیامت والے دن جنت دیاں ٹکٹاں میرا علی بنڈے گا جنت دیاں ٹکٹاں میرا علی بنڈے گا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں انی بات کیتی تھی حضرت مولا علی مشکل کشا آپ بھی مسکرائے ابو بکر فرمان لگے علی تم کیوں پہ ہنسنا ہے میں تے اس واسطے ہنسیاں ساں کہ تو جنت دیاں ٹکٹاں بڑھنیاں نے علی پاک نے فرمایا پوری گل میں نہ سنا دے ماں نہ بھئی اچھا نہ بولیا جے تو انہوں نظر لگ جائے گی کچھ بندے کرو ارادہ کر کے آ جاندے نا جو مولوی ٹیل لالوے میں سبحان اللہ کوئی نہیں بولنی تے جدی ماں نے دسیا پترا تو پلے ہی محمد لنگر تے ہاتھ چکے بولو سبحان اللہ حضرت مولا علی مشکل کشا فرمان لگے پوری گل میں نہ سنا دے ماں فرمایا سناؤ حضرت مولا علی فرمان لگے تینوں تے نبی نے فرمایا نا کہ جنت دیاں ٹکٹاں میرا علی بنڈے گا میں نے بھی کملی والے نے کچھ اشارت فرمایا ہے میں نے بھی کملی والے نے اشارت فرمایا ہے اللہ اکبر کملی والے دے پیارے غلام حضرت مولا علی مشکل کشا فرمان لگے پوری گل میں سنا دے ماں حضرت ابوبکر فرمان لگے علی کی فرمان لگے حضرت مولا علی فرمان لگے تینوں تے کملی والے نے ارشاد فرمایا ہے جنت دیاں ٹکٹاں میرا علی بنڈے گا مینوں کملی والے نے ارشاد فرمایا علی جنت دیاں ٹکٹاں تو وڈنیاں نے انہاں ٹکٹاں تے مور صدیق دیاں وے گی حضرت ابوبکر صدیق فرمان لگے لیا پا سودا کر لینے حضرت علی فرمان لگے کیڑے سودے دیاں گلاں کر دے حضرت ابوبکر فرمان لگے علی قیامت نو جڑا ہے تیرا منکری آوے گا میں انہوں مور کو نہیں لا کے دینے لگا حضرت علی فرمان لگے صدیق جڑا تیرا منکری آوے گا میں انہوں کدو ٹکٹ دینے لگا تکبیر نعرہ رسالت نعرہ حیدری فرمایا آپ
ایک سودا کر لینا قیامت نو جڑا تیرا منکر آئے گا میں ٹکٹ کو نہیں دینی تے جڑا میرا منکر آئے تو مور نہ لکھ دینی آنی جنت دے وارث کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام آؤ ذرا اپا اس علاقے دی گل کر لئیے اللہ اکبر کملی والے دے پیارے غلام زہد الانبیاء حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آؤ ذرا آپ دے مزار اقدس تے حاضری دے کے آئیے آپ کو کسے پوچھے حضور تسی رات نو ساری رات جاگ کے گزار دیں دو نیند نہیں آندی رات تے رب نے سون واسطے بنائی ہے آپ نے فرمایا لوگو رب فرماندہ رات اسی نیند واسطے بنائی ہے کچھ لوگ سون کے سکون لیندے نے کچھ جاگ کے سکون لیندے نے کچھ سون کے سکون لے لیندے نے کچھ جاگ کے سکون لیندے نے تے جنہاں نو جاگ کے سکون ملدا او اللہ والے ہوندے نے جنہاں دیاں او رفیق ایک شاعر ہویا نا انہیں آکھیا لگی والیاں دی اکھ نہیں لگ دی تے تو رفیق تارے گندا رہے دور جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سون دے کملی والے دے پیارے غلاموں پاویں دنیا دا محبوب ہوئے تے پاویں رب دے رسول نال عشق ہو جائے محبوب راتاں نوں ہی ملدے نے میری اس گل دی دلیل معراج دی رات محبوب راتاں نوں ہی ملدے نے تے جڑا رات نوں جا گئے پھر اونوں محبوب مل جاندا جے اونوں محبوب مل جاندا جے اس بات یاد رکھئیے درمیاں صاحب فرماندے نے راتی کتاں یہ بابیاں نوں سمجھ آئے گی جڑے وڈیرے بابے بیٹھے نے آپ فرماندے نے راتی کتاں تے راتی تماں بئی راتی تانا لاواں ایک تند جے کولڑی پہ گئی متا مالک مول نہ پاواں ایک تند جے کولڑی پہ گئی متا مالک مول نہ پاواں کہ آپ فرماندے نے جنہ حل ہے جنہ حل ہے اس ویلے جو تے او حالی نے پکے تو نہیں اٹھے محمد بخشا مت جگ تماشا تکے جنہ حل شویلے جتے او حالی نے پکے تمہیں اٹھ محمد بخشا مت جگ تماشا تکے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ نا ایک دن بیٹھے تے ایک تاجر نا شکر دیاں بوریاں پار کے گزریا تے تو انہوں پتہ ہے بابا جنہوں شکر بڑی پسند سی آپ نے فرمایا بیلیا کی لے کے جا رہے ہیں انہوں نے سوچیا بھی اگر کما گنا شکر ہے تے بابا جنہوں شکر بڑی پسند ہے انہوں نے کہنا انہیں لیا میں نے چیک کروا کے جا وہ کہنا کہ بابا جی یہ نمک ہے بابا جی یہ نمک ہے آپ نے فرمایا چل پھر نمک ہی ہوئے گا فرمایا پھر نمک ہی ہوئے گا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں نے جا کے منڈی بوریاں کھولیاں تے شکر دیاں بوریاں نمک بن گئیاں تے واپس دوڑ کے آپ دے بارگاہ وچ آپ دے قدمین پھڑ کے کہنا بابا جی ہوتے شکر سی ہوں نمک بن گئی ہے آپ نے فرمایا بیلیا جا پھر شکر ہی ہوئے گی بیلیا جا پھر شکر ہی ہوئے گی انہیں جا کے جدو شکر دیاں بوریاں کھولیاں تے نمک شکر بنے ہے اللہ اکبر کملی والے دے پیارے غلام آپ نے فرمایا جا شکر ہی ہوئے گی انہیں جدو جا کے بوریاں کھولیاں وے کے حیران رہ گیا نمک شکر بن گیا جدو اس چیز دا علم خواجہ خانے عالم نو آیا آپ نے فرمایا عجیب بابا شکر دا نمک بنائی جاندہ نمک دا شکر بنائی جاندہ آپ نے فرمایا عجیب بابا شکر دا نمک بنائی جاندہ تے نمک دا شکر بنائی جاندہ اللہ اکبر کملی والے دے پیارے غلام حضرت بابا فرید الدین مسعود گنج شکر آپ دی بارگاہ وچ ایک مرید آ گیا عرض کیتی حضور میں تہاڈی بارگاہ وچ نظرانہ پیش کر رہا میرا نظرانہ قبول کرو فرمایا کی چیز کہنے لگا جی وہ فلانی جگہ تے میری پہلی پئی میری زمین پئی وہ ٹکڑا میں تانوں دے دیتا بول سکتے سبحان اللہ لنگر بھی ہے میں اکثر کہندہ ہوں نا کہ جدو ذکر رسول دی محفلے میں چاہو نا تھوڑا تھوڑا لنگر کرو کر کے آیا کرو بندہ سبحان اللہ جوگا ہو جاتا تو جی دی ماں نے دسیا پترہ تو تے پلے محمد لنگر تے آ چکے بولے سبحان اللہ
کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں نے کہا حضور فلانی جگہ تے میری پہلی پہ او تو میں تحفہ دیتا نظرانہ دیتا. آپ نے فرمایا ٹھیک ہے. کچھ دن بعد قبضہ گروپ آ گیا. قبضہ گروپ اپنے علاقے وچ ہے نا قبضہ گروپ. اس وقت بھی قبضہ گروپ ہے سن. انہوں نے قبضہ کر لیا. کہنے لگے بابا جی زمین ساڑی. آپ نے فرمایا نہیں میرے مرید نے مینوں دیتی ہے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں انہوں نے مقدمہ قاضی دی عدالت میں درج کر دیتا. حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی بلا لے گیا. قاضی کہنے لگا بابا صاحب اے زمین تہاڈی ہے. آپ نے فرمایا ہاں میرے مرید نے مینوں تحفہ دیتی ہے. وہ کہنے لگا سرکار کوئی رجسٹری کوئی کاغذات. آپ نے فرمایا میرے کوئی کاغذات تے کوئی نہیں مینوں تے تحفے لبھی ہے. مینوں تے تحفے سے لبھی ہے. کہنے لگا بابا جی زمین تے پروف نہ لبے گی. آپ نے فرمایا قاضی کی کرنے ورکے تے کی کرنے کاغذات تے کی کرنے انتقال چلا آجا پا زمین کو لے پوچھ لینے ہیں تو کی دیئے. جڑا بندہ ہونے بھی سبحان اللہ نہ بولے اور آتی کرے جا کے سوچے سی میں نے کیڑی زید سبحان اللہ نہیں بولن دیتی. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں نے کہا چلو آپ زمین کو لے پوچھ لینے ہیں کی دیئے. وہ کہنے لگا بابا جی کہتے زمین ہی بولی. آپ نے فرمایا انجھتے نہیں بول دی جے فرید دی ہوئے تے بول پہن دیئے. انجھتے نہیں بول دی جے فرید دی ہوئے تے بول پہن دیئے. اللہ اکبر کملی والے دے پیارے غلاموں دے مقدر ہو گیا. حضرت بابا فرید الدین مسعود گنج شکر بھی آگئے. قاضی بھی اپنے حواریاں نال لے کے زمین کو لے آگیا. قبضہ گروپ بھی آگئے. کہنے لگا بابا جی زمین کو لے پوچھو. بابا جی فرمان لگے قاضی آؤ تو ہی زمین کو پوچھ لے زمین کی دیئے. قاضی زمین بلوے کے کہنے لگا نہیں زمینیں تو کی دیئے. زمین دے ذرے ذرے بچی آواز آئی. قاضی اکھل دے آنے آیا یاد رکھی اے دنیا دی زمین بھی فرید دیئے. جنت دی زمین بھی فرید دی. فرمایا قاضی عقل دے آنے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں زمین بول کے کہنے لگی دنیا دی زمین بھی فرید دیئے تے جنت دی فرید بھی جنت دی زمین بھی فرید دیئے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں چونکہ میرے سیدی و مرشدی و مولائی بابا جی پر سید احمد شاہ صاحب آپ جی بھی کافی مصروفیات نے. میں اپنی گفتگو نوں اس شعر دے نال اور اس انداز دے نال ختم کرنا ماں. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں آؤ ذرا تاجدار ٹھیکواں شریف دے دروازے تے چل گیا. میرے مرشد کریم کی گل نہ کرنا تو میرا ذوق پورا نہیں ہوئے گا. کیوں کہ میری قدر کو پوچھے نہ دے خس خس جنہ قدر نہیں میرا تے میرے صاحب نے بڑی آئیاں اور میں گلیاں دا روڑا کوڑا میں نو محل پر چڑھایا سائیاں. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں سانو کون جانتا سی. یہ تاجدار حکمہ دی کرم نوازی ہے. وہ چمہ ہاتھ کئیاں نو پیڑ پہندی میرا دل کردہ چمہ جتیاں نو. چمہ ہاتھ کئیاں نو پیڑ پہندی میرا دل کردہ چمہ جتیاں نو. میرے بابا جی دی ایک نگاہ تار دیندی وقتاں ستیاں نو. وقتاں ستیاں نو. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں میرے مرشد کریم دی بات کرنا تے میرے مرشد یہ ہونے جنہ دی ہر ادائی سنت رسول دے مطابق سی. بابا جی پھر سید منظور احمد شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ آپ نے ایک دن فرمان لگے اپنے خادم خاص حضرت علامہ احمد نوید قادری صاحب نے. آپ نے فرمان لگے نوید میں کتاباں میں پڑھے ہے کہ حضور نے کھجی دی چٹائی تے آرام کیتا سی تے حضور دی پشت مبارک تے نا کنڈ مبارک تے نشان بن گیا سی. میرے دل کردہ میں حضور دی وہ سنت بھی پوری کرام جن کی ہر ادا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہ لاکھوں سلام. میرے سیدی و مرشدی فرمان لگے میرا دل کردہ میں سنت وہ پوری کرام. آپ نے آرام کیتا کھجی دی چٹائی تے جدو صبح اٹھے فرمان لگے نوید دیکھ پیچھے نشان بنے نے کہ کوئی نہیں بنے. دیکھ کے کہنے لگا حضور تھوڑے تھوڑے بنے نے. آپ نے فرمایا حلے سنت پوری نہیں ہوئی. دوسرا دن آیا آپ نے کھجی دی چٹائی منگوائی. آپ نے اپنا کرتا مبارک اتاریا. آپ نے اپنا کرتا مبارک اتاریا. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں جدو کرتا مبارک اتار کے لیٹے نا تو جدو صبح اٹھے اکھاں پر نامنے آنسو پہ وگدے نے. آنسو پہ وگدے نے. اللہ اکبر کملی والے دے پیارے غلاموں میرے مرشد کریم فرمان لگے ویخ نوید پیچھے نشان پڑے نے کوئی نہیں. تے حضرت علامہ احمد نوید قادری وے کے فرمان لگے بابا جی نشان بن گئے نشان بن گئے.
میرے مرشد کریم رو کے فرمان لگے آج میرے آقا دی سنت بھی پوری ہو گئی ہے راتی کملی والا دیدار بھی کرا کے گیا ہے رات میں کملی والا دیدار بھی کرا کے ہاتھ چک کے نعرہ تکبیر تم ہاتھاں نو چاہ کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری فیضان آستانہ علیہ قادریہ منظور العارفین ٹھیکوہ شریف فرمایا راتی مدینے والا مصطفیٰ بھی دیدار کروا کے گیا ہے اس بات میں کہنا کلی وش پئی فقیران دی مندیانو گل لوڑائے عادت میرے پیران دی مندیانو گل لوڑائے عادت میرے پیران دی مندیانو گل لوڑائے عادت میرے پیران دی کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں چونکہ وقت کافی ہو گیا ہے میں اسے تے اختصار کرنا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں جیو تو ایسے جیو کہ ہر شخص احترام کرے مرو تو ایسے مرو کہ دشمن بھی سلام کرے اے دنیا چار دہاڑے تے کیے تو لے جانا یار بنا لے کملی والا جے تو جنت جانا رنگ رنگ سہیلیاں تے رنگ رنگ کڑے پریا اس دا جانی ہے جس دا توڑ چڑے بس کر میاں محمد بخشا موڑ قلم دا کوڑا ساری عمر دکھ نہیں مکنے پیچھے ورکا رہ گیا تھوڑا زندگی بڑی مختصر ہے ان سنت رسول دا مطابق گزارو تاکہ قبر وچ بھی مول پہ جائے حشر وچ بھی مول پہ جائے قبر وچ کسی نے یہ نہیں دیکھنا میاں صاحب آگے تو چودھری صاحب آگے اتھے سائیاں پوچھنا ہے کی لے کے آیا ہے اتھے کنڈ چوکے کے پوچھا جائے گا کنڈ چوک کے سائیاں پوچھ لینا دس راتاں کتھے گزاریاں نہیں باغ وچ جد خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں اللہ پاک میری حاضری قبول فرمائے اللہ کریم میرے مرشد کریم دا سایہ ساڑھے سرن تے تعدیر آباد فرمائے اس محفل پاک دے اندر میرے استاذی مکرم بڑی محبت فرمان دے ہوندے سن جدوں میں ابتدائی طور تے درس نظامی شروع کیتا استاد الحفاظ جناب قاری منظور احمد نقشبندی صاحب اللہ کریم آپ نو عمر خضری عطا فرمائے اور اہل سنت دا فیضان اسی طرح جاری فرمائے آمین بجاہ النبی الکریم الامین ایک اعلان سماعت فرما لو